السلام علیکم ویورز، میں ہوں انم خان اور آپ دیکھ رہے ہیں rocket T V H D. Please us channel کو سبسکرائب کیجیے، لائک کیجیے اور شیئر کیجیے۔ آپ کو یہاں پہ بہت ہی فنی ویڈیوز ملیں گی۔ اوکے، thank you, اللہ حافظ۔ امی دا گھلیا انہاں نوں ہک کم، پتہ نہیں ہجے تائیں ہٹے نہیں، پتہ کم ہویا نے کہ نہیں ہویا۔ او آ گئے ہو؟ جی ہاں چوہدری صاحب، آ گئے ہیں۔ کم ہو گیا؟ جی ہاں، ہو گیا۔ اس گل بے فکر ہو جا۔ صحیح ہے۔ جیہڑا کم ساڈے ذمے لاویں، اسی واہ، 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 واہ۔ ہن دوآ کم ذمے لا، حکم کر ساڈے۔ کم تہاڈے ذمے لاواں۔ ٹھیک ہے جی، میں او کھلوویں، او کدائیں رڑا ہی نہ کڈھ دے۔ چھوڑ لو، چھوڑ لو، منٹ مارو۔ چل۔ ہو گیا جی بس۔ دوآ کم ہی ہو گیا؟ ہو گیا۔ اچھا۔ ہاں۔ بڑی گل، بڑی گل۔ ہن تسی جا مڑ۔ نہیں، نہیں، پیسیاں the tension نہ لو۔ او تہاڈا بندوبست ہو ویسی پیسیاں دا۔ چلو، اسی جا تے مڑ ریسٹ۔ ہاں، ہاں، جاؤ ہن تے مڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں آئے ہو؟ چوہدری صاحب، کیا حال؟ خیر ہے؟ خیر ہے، خیر ہے، بہو۔ تساں تاں ساڈے وڈیرے ہوئے، ساڈے علاقے دے۔ کیوں نہیں، کیوں نہیں؟ پروں بہو، پروں بہو۔ چوہدری صاحب، مرضی آلے ہو۔ ہاں، دسو۔ اساں تہاڈے کول آئے ہیں۔ ہاں، ہاں۔ او میری گاں چوری ہو گئی ہے۔ بالکل۔ چٹے دینہہ چ، کہیں خدا دا قہر پونے۔ بالکل۔ چٹے دینہہ چ انہاں کھوہ لئی ہے۔ مہربانی کرو۔ چوہدری صاحب، میرے آپ پاروں چھٹ گئے، چٹا دینہہ۔ دوپہری بدھے، نہ وسیلہ نہیں کھادا تے انہاں چور چھوڑ کے بھاگ گئے۔ چوہدری صاحب، مہربانی کرو ساڈے کجھ۔ اساں تہاڈے رعایا ہاں، غریب بندے ہاں۔ بالکل، او تاں گل ٹھیک ہے۔ مہربانی کرو جی۔ اچھا، تسی انکم کرو، سانوں دیو کوئی ٹائم۔ جی۔ ہک دو دن دا تے تہاڈے نال پہارو گھلینے آں اسی۔ جی، جی۔ تے مڑ ویا۔ چوہدری صاحب، غریب آدمی ہے جی۔ پتہ مینوں، ساں دے راہ تے بڑیا۔ مہربانی کریا جی۔ مہربانی کرو، میں تے جناب بڑی مشکلاں نال پالی آئی۔ نہیں، نہیں، مل ویسی، کیوں نہیں بڑیا؟ آخر تسی چوہدری ولی داد کولوں آئے ہو۔ میں تاں آپ جی دو پہارو واندے آن سراں تے، بھئی پھل وسن۔ بالکل۔ تے روزی کھمساں انہاں نے ویچ تے، انہاں تاں پویاں رگڑا ہی کڈھ دتا جی۔ نہیں، نہیں، ساڈے ہوندے اے ہو جاوے، اے تاں مناسب نہ ہویا۔ بھلو ہووے، بھلو ہووے جی تہاڈا۔ مہربانی کرو جی۔ اچھا، ٹھیک ہو گیا، مہربانی۔ السلام علیکم چوہدری صاحب۔ چلو ٹھیک ہے، واہ۔ سانوں تہاڈے تے بڑا اعتبار ہے، تساں ساڈا کم لازمی۔ نہیں، نہیں، ہووے جی، تہاڈا کم ہووے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہے جی۔ ٹھیک ٹھاک جی۔ ہاں جی، کدھر گئے؟ او جی، ساڈی اک چوری ہوئی ہے۔ اچھا۔ ایتھے اک چوہدری ہے۔ ہاں جی۔ او مہر ولی داد نہیں؟ ہاں، ہاں، سندا پیا۔ اوہدے کولوں، اونوں آکھیا، اوہدے کول گئے آں جی، ساڈے کول پہارو کھڑے نے۔ اچھا۔ کوئی مہربانی کر دیوے جی۔ بھئی سانوں واپس مڑا دے، چور لبھ دے۔ جی ہاں، چور لبھ دے۔ وگ جاؤ، تہاڈا کم ہو جاسی۔ او تاں آپ چور ہے، لوکاں توں چوریاں کریندا ہے۔ ہاں؟ ہاں؟ ہاں، ہاں، او ستنی جیہڑی کوٹھی بنائی ہے، او ایہہ چوریاں کرا کرا کے بنائی سو۔ او تاں آپ چور جیہا بندہ ہے۔ مڑ تھانے رپورٹ نہ دیویے؟ او تھانے اطلاع دیویے۔ میں تہانوں دینا راکٹ تھانیدار the number. جی ہاں۔ تسی اونوں فون کرو، او آمسی، ایکشن لیسی چوہدری صاحب تے، تے تہانوں ہر اوہدا جی نمبر تاں سانوں دے دیو۔ میں تہانوں ہنے فیلڈ کر دینا۔ آ فیلڈ ہو گیا ای نے۔ تے میں ذرا وینا، مینوں گھر کم ہے، تے تسی راکٹ تھانیدار نوں فون کرو، او کال کر یار، کہ چلو، آپاں مڑ فون کرینے آں، چلو مڑ۔ چلو جی، آؤ، آؤ، فون کریے جی، آؤ۔ کال کر۔ ہیلو۔ ہاں جی، کون؟ راکٹ تھانیدار ہے پیا۔ جی، جی، کون بول رہے ہو؟ اوئے اساں اتھوں مہر ولی داد دے بیک سائیڈ تے کھلوتے آں، اوہدے ڈیرے دے بیک سائیڈ تے۔ اچھا، کی حکم ہے جناب؟ تے ساڈیاں مجھیں، بکریاں تے ہک گاں جیہی چوری ہو گئی ہے۔ تے اچھا، تے کی کریے جناب؟ کیہدے تے شک ہے تہانوں؟ سانوں شک ہے تھائیں کدائیں کوئی، تھائیں ڈیرے آلیاں تے شک ہے، مہر ولی داد تے۔ اچھا، تسی تھائیں بہو تے میں آیا۔ چلو، اساں آندے پئے آں، اساں پچھاں کھلوتے آں تھائیں نال۔ آ جاؤ، آ جاؤ۔ کم سوہنا تے مڑ تہاڈے رلے رل کے اساں ویساں۔ میں پہنچ جانا ڈیرے تے، تسی آ جاؤ۔ ٹھیک ہے جی، اساں کھلوتے آں جی۔ مہربانی جی، مہربانی۔ چلو، گل ہو گئی نے۔ چلو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جناب؟ ٹھیک ٹھاک۔ خیر ہے۔ ہور چوہدری صاحب ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیویں آئے ہو؟ اچھا، میں دس پئی ہے جی، تہاڈے کول کوئی بھارو تے ڈھور کھلوتے نیں، اوہ کھلے ہن، بڑے کھلے ہن، مکدے ہی نہیں۔ وپاری ہو؟ نہیں، وپاری تے نہیں، میں ویسے شوق ہے، گھر واسطے چاہیدے۔ اپنے کئی لانے نا؟ ہاں جی، اپنے واسطے۔ پیسے پوچھ لے سو پیسے، ہاں۔ ایہہ جیہڑا ہن گاں والا سودا ہی سی نا کر لئی۔ او چک کے پیسے شیسے لے کے پھردے ہو جیب وچ۔ تساں مال وکھاؤ جناب، پیسے جناب، میں جیہڑے جتنے بنے میں تہانوں دیساں۔ بڑے مرضی والا، میرا راہ بیٹھا تینوں مال وکھائیسی۔ ٹھیک ہو گیا جناب، تے سب ٹھیک ہو گیا۔ مال یعنی کہ تہاڈے کول سارا ہے۔ مرضی والا۔ مال نہیں مال کلے بھرے۔ چوہدری صاحب ہوری بیٹھے، نال چھرا بیٹھا ہے دے کولوں۔ کسے دی کمی ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، میں سارا مال ہی لے چوکھے پہارو لانے نے، چوکھے۔ چوہدری صاحب، میں تہاڈا سارا مال ہی لے بہنا تے تہانوں وی لے بہنا۔ او مینوں کیویں لے ونجنا؟ او بڑا چھوڑن واسطے۔ اچھا، اچھا۔ اچھا، چھوڑن واسطے میں بھائی اپنا آیا ہم۔ نہیں، نہیں، اپنے ٹرک کے نال بڑا سن، چوکھا مال چاہیدا تینوں۔ ایسا۔ السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ تھانیدار صاحب، اساں تہاڈے پاروں کھلوتے رہے آں۔ بہو، بہو، بہو۔ تے تساں تاں ایتھے آ گئے ہو۔ ہاں۔ چوہدری صاحب، میں تہاڈے سارے کارنامے بشیر، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، میں سن لاں۔ او ہویا کے؟ ایہہ جیہڑے توں بندے رکھے ہوئے نا، تے آپ ہی مال چھڑائینا ہے، تے آپ ہی وچینا ہے، تے آپ ہی لوک، غلط افواہ دسی ہے۔ آپ ہی لوکاں نوں جناب توں آہنا بھئی، ایہہ تے چھوڑ لو، تے اینوں دے چھوڑو۔ پیسے لینا تے جیہڑا توں رسا گیر بنے ہوئے نا، ہاں۔ ایہہ مسئلہ جا کے تھانے تیری اتنی عزت کریساں، توں زندگی کہیں نال دو نمبری نہ کریسیں۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔